دے سن مولانا شمشاد اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے تڑپیا کر دے سن نے فرمایا کر دے سن اللہ مدت گزریا سکھ دیا اللہ مدت گزریا سکھ دیا جوگی سانگ بنان جی کر دے تیرے گھر دے دوالے نس نس کے تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پاننو جی کر دے تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں اور میں کہا کرنا ہے کاموں کی دی مسجد دا بھی سجدہ ہے گجرہ والے دی مسجد دا بھی ایک سجدہ ہے اسلام آباد پنڈی دی مسجد دا بھی سجدہ ہے کراچی دی مسجد دا بھی ایک سجدہ پر کاموں کی والے اس سجدے دی عظمتی کیا کہنے جیڑا سہنے کعبہ دا سجدہ ہے تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بندی جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمراں ننگان نو جی کر دے صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے اینا دعاں وچ منگیا ہے شاعر نے اما حاجرہ وانگو اما حاجرہ وانگو بے صبری دیاں پھیریاں پاننو جی کر دے اللہ کئی پاپ کما بیٹھا حج کر کے کئی پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ مندڑے جج کر کے ہن پلہ چک کے کعبے دے سینے تو پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے میں قربان جاواں گل بڑی پیاری کر دے نے میرا جی کر دے میرا دل کر دے میرا جی کر دے میرا دل کر دے ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے میرا جی کر دے میرا دل کر دے ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے جن نے ساری دنیا ٹھار دیتی جن نے ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پاننو جی کر دے میرے بھائی میرے برادر اللہ حضور جلال ولی کرام نے مسجد بنان دا کام لیا دے جناب خلیل اللہ علیہ السلام بولو مسجد دی آبادی دا کام لیا اللہ نے پیارے خلیل دیاں ڈیوٹیاں تے ذمہ داریاں لگا چھڑیاں نے